ہن میری لسٹ دے اگلے شاعر، انہاں نوں میں گزارش کر رہیا کہ آ کے اپنے حصے دی مکان دی حاضری پیش کرن۔ جناب بھائی محمد رمضان باسط صاحب۔ اول حمد ثنا الٰہی، جو مالک ہر ہر دا، جس دا نام چتارن والا کہیں میدان نہ ہردا۔ توں بیلی تاں ہر کوئی بیلی، ان بیلی وی بیلی۔ توں بیلی تاں ہر کوئی بیلی، ان بیلی وی بیلی۔ سجناں باجھ محمد بخشا سنجی پئی حویلی۔ جداں ویہناں سنگتاں رلیاں نوں، مینوں نکھڑے بیلی یاد آمدن۔ جداں ویہناں سنگتاں رلیاں نوں، مینوں نکھڑے بیلی یاد آمدن۔ نہیں دسدے اکھیاں جھلیاں نوں، مینوں نکھڑے بیلی۔ گیت دا مقطع جی کہ جداں دیہہ دیگر تے تھیندا ہے، میرا باسط جگر چریندا ہے۔ جداں دیہہ دیگر تے تھیندا ہے، میرا باسط جگر چریندا ہے۔ ہے اگ لگ ویندی تلیاں نوں، مینوں نکھڑے بیلی۔ تشریف فرما ہن استاد محترم قبلہ عبداللطیف شدائی صاحب۔ دعا ہے کہ ہمیشہ دسدے رہن۔ جناب غلام جعفر انجم جٹیانہ صاحب، علی رضا نازش شاہ فرما گئے ہن کہ ہر بندہ اپنی مکان آپ دیندا پیا ہے۔ کوئی شک نہیں، کیونکہ جتنے وی عوام بیٹھی ہے، جتنا مجمع بیٹھا ہے، ہر بندے دے ذہن دے وچ ایہہ ہے کہ میرے نال ناصر طیب بڑا چنگا۔ خان عارف خان بلوچ صاحب، جناب راجہ مظہر مولائی صاحب، اوہدے ٹر گیاں ادب دی دنیا نوں ہک عجب جیہا پرتا لگسی۔ اوہدے ٹر گیاں ادب دی دنیا نوں ہک عجب جیہا پرتا لگسی۔ دل سوز تے سخن نوازاں نوں بہوں طیب دے ہجر دا تا لگسی۔ بہت مہربانی۔ اوہدے ٹر گیاں ادب دی دنیا نوں ہک عجب جیہا پرتا لگسی۔ دل سوز تے سخن نوازاں نوں بہوں طیب دے ہجر دا تا لگسی۔ اور ہوسی کہ تعزیت ادب دے بنرے دی، تعزیت ادب دے بنرے دی، بھلا باسط لکھدیاں کیا لگسی؟ تعزیت ادب دے بنرے دی، بھلا باسط لکھدیاں کیا لگسی؟ ٹل لگسن قلم نوں ٹورن لگیاں، ہر شاعر دے خون دا پا لگسی۔ بہت مہربانی۔ ٹل لگسن قلم نوں ٹورن لگیاں، ہر شاعر دے خون دا پا لگسی۔ اور قبلہ غلام جعفر انجم جٹیانہ صاحب، یا قادر مطلق شین قدیرا، تیری قدرت ہے انگ انگ اچ۔ یا قادر مطلق شین قدیرا، تیری قدرت ہے انگ انگ اچ۔ تیرے نال سوال جواب کرن دی کتھے جرات شہر کلنگ اچ۔ بہت مہربانی۔ تیرے نال سوال جواب کرن دی کتھے جرات شہر کلنگ اچ، اور ہتھ بنھ کے باسط عرض کریناں۔ توجہ کرسو جی، ہتھ بنھ کے باسط عرض کریناں، بالکل عاجزانہ رنگ اچ، پیدا ہور کوئی ناصر تائب کریسیں پورے ضلعے چنیوٹ یا جھنگ اچ۔ اور دوہڑا عرض کر رہیا کہ تیرے ٹر گیاں تیریاں لگدیاں دے ارمان گتیندے پئے نیں۔ جٹیانہ صاحب، تیرے ٹر گیاں تیریاں لگدیاں دے ارمان گتیندے پئے نیں۔ حافظ نعمان، توں ناصر تائب دی یاد دے وچ کئی جگر چریندے پئے نیں۔ توں ناصر تائب دی یاد دے وچ کئی جگر چریندے پئے نیں۔ اور توجہ کرنی ہے کہ ناقیصر صندل دی جڑ ہا باسط۔ توجہ کری جی، ناقیصر صندل دی جڑ ہا واقعی، ناقیصر واقعی صندل دی جڑ ہا۔ مڑ مڑ منکھیندے پئے نیں، تیرے مویاں جیون جوگے وی مویاں وانگوں جیندے پئے نیں۔ بہت مہربانی۔ تیرے مویاں جیون جوگے وی، ناقیصر واقعی صندل دی جڑ ہا۔ مڑ مڑ منکھیندے پئے نیں، تیرے مویاں جیون جوگے وی مر مر کے جیندے پئے نیں۔ صفدر بھائی، کہ ونو ون دیاں داداں لٹیاں شہراں، لٹ تائب انوکھی داد گیا ہے۔ قبلہ تائب صاحب، ونو ون دیاں داداں لٹیاں شہراں، لٹ تائب انوکھی داد گیا ہے۔ سانوں کوٹ دے وچ اپڑایا سو، کر جنگلاں چوں آزاد گیا۔ جٹیانہ صاحب، مڑ توجہ کرسو جی۔ ونو ون دیاں داداں لٹیاں شہراں، لٹ تائب انوکھی داد گیا اے۔ سانوں کوٹ دے وچ اپڑایا سو، کر جنگلاں چوں آزاد گیا اے۔ اور عرض کر رہیا کہ ساڈی راہ تے رلدی شہری دی پکی رکھ کے ٹر بنیاد گیا اے۔ ساڈے باسط جھنگ دے دوہڑے نوں جیہڑا لے اسلام آباد گیا اے۔ بہت مہربانی۔ ساڈے باسط، بڑی مہربانی جی۔ ساڈی راہ تے رلدی شہری دی پکی رکھ کے ٹر بنیاد گیا اے۔ ساڈے باسط جھنگ دے دوہڑے نوں جیہڑا لے اسلام آباد گیا اے۔ اور فیصل سپرا صاحب، عرض کر رہیا کہ او تاں ہا دربار تخیل دا تے لفظاں دی جو ہا ناصر۔ بہت مہربانی، بڑی مہربانی۔ توجہ کرسو جی حافظ صاحب، خان عارف خان صاحب۔ او تاں ہا دربار تخیل دا، لفظاں دی جو ہا ناصر، جیندی نبھ گئی سوچ دے نیزے تے صبراں دا کھوہ ہا ناصر۔ بہت مہربانی۔ جیندی نبھ گئی سوچ دے نیزے تے صبراں دا کھوہ ہا ناصر، اور غزلاں تے گیتاں نظماں دی، غزلاں تے گیتاں نظماں دی ہک وکھری لوہ ہا ناصر۔ میرے باسط جھنگ دے دوہڑے دا دل، گردے، روح ہا ناصر۔ بہت مہربانی جی۔ آخری شعر جی، میرے باسط جھنگ دے دوہڑے دا دل، گردے، روح ہا ناصر۔ اور انجم جٹیانہ صاحب، پٹے کدی نہ سے پیر طوفاناں وچ، تھڈ آن کے موت دی وا گئی۔ پٹے کدی نہ سے پیر طوفاناں وچ، تھڈ آن کے موت دی وا گئی۔ بالآخر گوڑھیاں سانگیاں دی سانوں باسط ہجر، بالآخر گوڑھیاں سانگیاں دے سانوں باسط ہجر ہلا چھڈیا ہے۔ مڑ توجہ کرسو جی کہ پٹے کدی نہ سے پیر طوفاناں وچ، تھڈ آن کے موت دی وا چھڈیا ہے۔ بالآخر گوڑھیاں سانگیاں دے سانوں باسط ہجر ہلا چھڈیا ہے۔ بالآخر گوڑھیاں سانگیاں دے سانوں باسط ہجر ہلا چھڈیا ہے۔ اور ساڈے پار اروار دے سفراں نوں، ساڈے پار اروار دے سفراں نوں دو ہستیاں یار مکا چھڈیا اے۔ پہلی من تے سنج ابرار چا کیتی، اولی من نوں طیب نوا چھڈیا اے۔ پہلی من تے سنج ابرار چا کیتی، اولی من نوں طیب نوا چھڈیا اے۔ لایو یار حوالے رب دے، میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی جس دن پھر ملاں گے۔